بسم اللہ الرحمن الرحیم قال انی جاعلک للناس اماما وقال اللہ فی مقام آخر من یہد اللہ فہو المہتد وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ حضرات دیوکار، میرے تو قبل بڑی ہی خوبصورت آواز اندر تلاوت قرآن پاک شاہ فرما رہے سن جانشین حضرت لکھوی رحمت اللہ علیہ جناب محترم قاری بلال صاحب ماشاءاللہ وہ بڑے ہی پیارے انداز چو قرآن پڑھ دے پئے سن تے تسی بڑے ہی پیارے انداز چو سن دے پئے سن۔ اسی طرح انشاءاللہ جے آپ سنیا یعنی خاموشی نال تے جلسہ پورا ہو جائے گا، لیکن ذکر دی مجلس ہے، اس مجلس دی اندر خطباء نے بھی ذکر کرنا ہے تے علماء نے بھی کرنا ہے تے سامعین نے بھی کرنا ہے۔ کرو گے؟ جننے سیانے بندے سارے سیر تے بٹھائے انہوں نے کی سمجھاؤنا؟ ساتھی اگے آ جاؤ، بیٹا بھی پیچھے چل جبار رستہ دو، سارے نوجوان ساتھی اگے آؤ، انہوں دی عمر ہے، انہوں نے قاری صاحب بڑا سمجھاؤ دے رہے۔ آجو میرے محترم بھائیو، آجو تانوں رب مکے لے جائے، تانوں رب مکے لے جائے، اتھے آجو تہاڈے لئی دعا کرا۔ آجو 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 نوجوان، کوئی جلسے دا ماحول بناؤ، ساری چھوٹیاں مشینیں آگے بٹھاتی ہیں۔ چلو بزرگ جڑے وہ ٹیک لگا لین تو نوجوان تے آ جانا قریب۔ چلو کچھ نہ کچھ تو گزارا آئے گا نا، پاویں ایک بندہ ہی مینوں دے دو سننے والا، میں انہوں ہی سنا لینا جلسہ۔ حضرات دیوکار، پروگرام دا آغاز ہو چکا ہے اور پہلا بیان ہے۔ یقیناً بڑی کانفرنس دا پہلا بیان مشکل ہوتا ہے خصوصاً خطیب واسطے، کیونکہ انتظامی معاملات، مہمانہ نے آنا جانا انتظامی معاملات ہیں، لیکن تسی شروع چی ایک وعدہ کرو، جو بھی آوے جاوے ہووے جو بھی ہووے تسی میرے حال وکنا، پکی گال ہے۔ تو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا ہی اہم موضوع ہے، امام اہل حدیث صلی اللہ علیہ وسلم۔ اہل حدیث تا امام کون ہے؟ اہل حدیث تا امام کون ہے اور اسا انہوں امام کیوں منیا؟ ذرا اچھی بولو ہاں، ساڑھا امام کون ہے؟ اچھی بولو، اچھی بولو۔ ماشاءاللہ، میرا خیال آئی کانفرنس کتنے سال ہو گئے ہوں دیا، کانفرنس دا عنوان ہی پڑھ لو، امام اہل حدیث صلی اللہ علیہ وسلم۔ ساڑھا امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میں دنا جا پا یہی دس لیے کہ امام کانفرنس تے سارے سال ہوندی ہے، یہی دس لیے پوچھ لیے تا مطلب کی ہے؟ امام دا معنی ہے پیشوا، رہبر، رہنما، ساڑھی ہر مسئلے اندر رہنمائی کرنے والے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اساں انہوں امام کیوں منیا؟ دنیا دے بڑے لوگ ہیں جنہ دی شان مقام عزت و عظمت بڑی ہے، آخر انہوں امام کیوں چھوڑے آئے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں امام چھوڑے آئے؟ ایک حدیث کا مفہوم ہے، سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتے آئے نے، انہاں ترازو لگایا، ایک ترازو اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے بٹھایا، ایک ترازو چ دوسرا بندہ بٹھایا، آپ دا وزن زیادہ نکلیا، پھر 2 بندے، پھر 10 بندے، پھر متعدد بندے بٹھاندے گئے نے، رسول پاک دا وزن باری نکلے۔ تے ایک فرشتہ کہنے لگا، گل سنو ادھر، ایک فرشتہ کہنے لگا اس حضور نو ایک پلڑے اندر بٹھا کے تسی ساری کائنات مد مقابل بٹھا دو، محمد رسول اللہ دا وزن پھر بھی باری نکلے گا۔ یعنی کہ ساری کائنات اور رسول پیغمبر دے مد مقابل آ جائے، ساری کائنات جو وزنی باری شان مقام عزت و عظمت امام اہل حدیث دی ہے،
اساں اس واسطے امام منیا ہے کہ روح زمین تے سانو انج دا امام نظر ہی کوئی نہیں آیا، سانو انج دی ہستی نظر کوئی نہیں آئی۔ فاروق صاحب تھوڑی آواز کھولے جی، یہو جا امام تے پیر تے رہبر نظر کوئی نہیں آیا، کیوں کہ اساں کسی ہور والے ویکھیا بھی کوئی نہیں، اساں پیغمبر تو علاوہ کسی ہور والے ویکھیا بھی، کسی ہور والے تکیا بھی، اسی پتہ کی جانے ہیں سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، اے ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، اوہ لوڑ نہیں سو رہن دیتی، اوہ لوڑ نہیں سو رہن دیتی۔ سنو دعوت علی حدیث، امام علی حدیث کانفرنس دا پیغام ہے، اوہ لوڑ نہیں سو رہن دیتی، اوراں پر جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی۔ حضرات دی وقار امام علی حدیث سمجھانا چاہنا ساڈا امام ہوئے جہو جا دنیا دے امام آیا ہی کوئی نہیں، جہو جا رب نے بنایا ہی کوئی نہیں، جو حسن دی گل کراں میرے آقا دیا حسن و جمال والا بھی کوئی نہیں۔ حضرت جابر آندے نے ایک دن رات دا ٹائم ہے، انج میں مسجد چوں باہر انج نکلیاں دے مسجد اندر جا رہا وا، اودر 14ویں دا چاند جو بن اندر ہے چلدا چلدا نبی پاک دے چہرے نو تکدا پیا وا۔ حضرت جابر آندے نے ایک نظر نبی پاک دے چہرے تے، ایک نظر آسمان دے چن والے، میں بار بار دونوں نو وینا ہے، موازنہ کردا ہے مدینے دا چن سونا ہے یا آسمان والا چن سونا ہے۔ حضرت جابر دا فیصلہ بابا علی محمد سمسام رحمت اللہ علیہ نے اپنے کیمرے اندر سمجھا دیتا ہے۔ حضرت جابر آندے نے روایت کریں دا جابر سہارا، میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنوں سی 14ویں تے کوئی ستارہ، میں دوواں نو ویکھا دوبارہ دوبارہ، میں دوواں نو ویکھا دوبارہ دوبارہ، خدا دی قسم خدا دی قسم خدا دی قسم چند مدم دس آیا، میرے محمد دا چہرہ سونا نظری آیا۔ امام اہل حدیث یا دنیا دے سونا بھی کوئی نہیں، اللہ نے سونا بنایا ہی کوئی نہیں۔ حضرت حسان نے دے کمال ہی کر چھڑی ہے، فرماندے نے ایہو جا سونا تے حسان دی نظر نے دنیا تے ویکھیا ہی کوئی نہیں۔ اگلی گل تے غور کریا جے امام بنائیے حسن دی وجہ تو میرے پیغمبر جا سونا ہے کوئی؟ اچھی بولو، میرے پیغمبر جا سونا ہے کوئی؟ دنیا دے لوکی آندے نے میرا فلانا پیر ہے وہ بڑا سونا، بھائی ہوئے گا سونا؟ اسی کدو کیا سونا نہیں ہوئے گا خوبصورت، لیکن ساری کائنات بھی مل کے میرے محمد دے پاؤں دے حسن دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ ایڈا سونا میرا پیر ہے، ایڈا سونا جے امام اہل حدیث۔ اسی انہوں امام اس واسطے منیا ہے کہ وہ پیغمبر کائنات ہدایت ہے، اسی اس رسول نو اپنا مرشد اس واسطے منیا ہے کہ میرا مصطفیٰ ہدایت یافتہ ہے۔ اگر کوئی سٹھیالے دا فرد و بشر کہے کہ میرا فلاں پیر ہے فلاں امام ہے اور وہ بھی ہدایت نے، یا میرا لاہور پیر ہے وہ بھی ہدایت نے، یا پاک پتن امام ہے وہ بھی ہدایت نے، میں کہاں گا کوئی شک نہیں، ہو سکتا تیرا امام تے پیر حق دی ہوئے، میں کوئی انکار نہیں کرتا، لیکن تیرے امام تے پیر دے حق تے ہون دی گارنٹی کوئی نہیں۔ جنہوں میں امام مننے آنا او دے حق تے ہون دی گارنٹی رب نے اس قرآن چ نازل فرمائی۔ کسی دی صداقت دی گواہی میں دیکھو نا، میں کہاں گا میرے علماء بڑے سچے نے، آؤ آپا اس پیر وال ٹریے کہ جنہوں سچا آسمان والا رب کہہ رہا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ فرماندے نے سونے محبوبہ
مینوں حکمت والے قرآن دی قسم ہے تو رسولاں دے وچوں ایک رسول ہے علی صراط مستقیم تے میں رب نے تواڈے سیدھے رستے تے ہون دی گارنٹی دے دتی ہے کسے دا پیر رائے راست تے ہو سکدا ہے یا رائے راست تو بھٹکیا ہویا سکدا ہے لوکو جنوں اسی امام اہل حدیث منیا ہے جڑا ساڈا امام ہے جڑا ساڈا پیشوا ہے جڑا ساڈا مرشد ہے جڑا ساڈا پیر ہے رب کعبہ دی قسم ہے او ہدایت تے وی ہے تے او دی ہدایت دے ہون دی گارنٹی آسمان والے رب نے دتی ہے تے آمد نو سمجھاواں صراط مستقیم کی ہے قرآن آندا ان اللہ ربی و ربکم فاعبدوہ ھذا صراط مستقیم اے سیدھا رستہ لین والے ہو تسی آندے ہو صراط مستقیم مل جائے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم صراط دا تلاشی ہو سیدھے رستے دے تلاشی ہو آؤ میں دسا سیدھا رستہ کی ہے اللہ دی قسم دنیا گمرائی اندر سی میرے آقا سیدھا رستہ لے کے آئے نے دنیا جو کفر اندر سی میرے آقا سیدھا رستہ لے کے آئے نے آقا نے سیدھا رستہ توحید دا دسیا ہے فاعبدوہ ھذا صراط مستقیم لوکو جڑا رب دی عبادت کردا ہے رب دی عبادت ول بلاندا ہے او سیدھے رستے تے نے جڑا رب تو ہٹا کے کڑیاں تے چھلیاں تے تاگیاں تے مندریاں تے لاوے در در تے سجدے کراوے در در تے جا کے عرس تے میلے کراوے اور سیدھے رستے تے نہیں جے میرے مصطفیٰ نے آن کے سیدھا رستہ دسیا ہے سٹھیالے والیا تینوں مینوں تے قدر کوئی نہیں نا آمد نو مکی اندر لے کے جاواں میرے مصطفیٰ نے اپنا جسم زخمی کروایا تسی ہونے گواہی دیندے پے سو دنیا دے انج دا سونا کوئی نہیں انج دا نرم و نازک جسم کوئی نہیں ایہو جا خوبصورت جسم کوئی نہیں پھر اس جسم تے جدو پتھر وجے نے سر بھی پھٹ گیا ہے جدو اس جسم تے پتھر وجے نے سر دا خون نکل کے پاؤں دی جُتی اندر بھی جم گیا پھر اوہی جسم ہے جدو کعبے اندر رب اگے سجدے پہ آئے دینا کافراں نے اینا بدماشاں نے لیا کے میرے مصطفیٰ دی کمر تے گندیاں اوجڑیاں بھی سٹ دتیاں نے میرے پیغمبر تے طرح طرح دے ظلم بھی کیتے نے حتیٰ کہ حضرت عبداللہ بن طارق المحاربی فرماندے نے میرے مصطفیٰ علیہ السلام انج ظلم جاج دی منڈیوں دے گزر دے پائے نے حضرت زیارت کر لی اور میرے حال ویکھو میں انشاءاللہ جلدی بیان شروع کرا داں گا میری طبیعت بھی ہوئے دی ہے میں اس واسطے انشاءاللہ جلدی بیان شروع کرا داں گا جلدی تو انشاءاللہ مراد ہے 9:30 بجے تک انشاءاللہ لیکن نہیں میرے بزرگ میں نہیں انتظار لو جی ماشاءاللہ آ ویکھو جی ظرف وڈیریاں دا آئی حوصلہ ہوندا چھوٹے طلباء واسطے اللہ حضرت دا سایہ ساڈے سراں تے ایک دیر قائم دائم فرمائے اللہ صحت والی ایمان والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے میرے اور تیرے محبوب پیغمبر علیہ السلام انج ظلم جاج دی منڈی جو گزر دے پائے نے حضرت عبداللہ بن طارق المحاربی فرماندے نے میں ویندا پیا واں ایک ظالم بے ایمان ایک نوجوان دے پیچھے لگائے پتھر پکڑیا ہے پتھر ماردا پیا ہے حضرت عبداللہ بن طارق المحاربی فرماندے نے میریاں نظراں اس محبوب اس نوجوان دے قدماں تے پیاں میرے آقا علیہ السلام دے پاؤں مبارک زخمی ہے خون نکلدا پیا وا تے پیچھے پیچھے ٹردا پیا ہے تے میرے آقا فرمائی جا رہے نے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ اے ظلم جاز اندر کاروبار کرن والیو محمد رسول اللہ امت امام بن کے آئے نے پیغمبر کائنات امت مرشد رہبر بن کے آئے نے میں تانوں اللہ دی طرف بلا رہا ہاں اللہ دی طرف بلا رہا ہاں لا الہ الا اللہ دی طرف بلا رہا ہاں سٹھیالے والیو آج کلمہ ملیا نبی پاک دیاں قربانیاں دی وجہ تو آج اسلام ساڑھے تک پہنچی آئے جس نبی دے حسن دیاں گلاں سن دے ہو اس نبی نے پتھر کھا کے لوکانوں سدھے رستے وال بلایا جڑا پیر تینوں کڑے پواوے جڑا پیر چھلے
سجدے پواوے جڑا پیر تینوں عرس تے میلے تے لے جاوے جڑا پیر کبے آن کے سجدے کر لے اللہ دی قسم او پیر نہیں ہو او سر پیڑ تے ہو سکدا ہے او گمراہ تے ہو سکدا ہے میرے آقا نے سارے جگ تو توڑ کے میرے پیغمبر نے سارے محبوباں تو توڑ کے ایک رب وال جگا جل جناب ایک رب دے نال جوڑیا وا حضرت شیخ صاحب موجود ہے بڑی علمی جرت نال ایک بات کر لگا وا اور مکے دا کافر کافر کیوں سی مکے دا مشرک مشرک کیوں سی کی خیال ہے نماز نہیں سی پڑھدا نماز بھی پڑھدا سی روزہ بھی رکھدا سی حج بھی کردا سی مہمان نوازی بھی کردا سی آ قرآن بھریا پیا ہے اللہ فرماندے نے انہاں نوں پوچھو زمین و آسمان نو بنان والا کون ہے مکے دا کافر کہے گا اللہ ہے انہاں نوں پوچھو جنا آسمان بنان والا کون ہے مکے دا کافر کہے گا اللہ ہے انہاں نوں پوچھو زمین جو انگوریاں نکالن والا کون ہے مکے دا کافر کہے گا اللہ ہے حضرات رب نو منگن والے نمازاں پڑھن والے نے روزے رکھن والے نے اللہ اللہ کرن والے نے حاجیاں دی خدمت کرن والے نے لیکن میرا سوال ہے پھر آخر او مشرک کیوں نے آخر او کافر کیوں نے پھر نبی دا چاچا ابو طالب چاچا ہو کے جہنم تو کیوں نہیں بچیا چاچا ہو کے جہنم دیاں جتیاں کیوں پا گیا وا ایدہ میرے وال ویکھی تکی میں جرا تینوں پیغام دینا چاہنا وا مکے دیاں کافراں دا تے میرے نبی دا اختلاف پتا کی سی میرے آقا فرماندے سن لا الہ الا اللہ آؤ اللہ دی طرف آ جاؤ وہ کہندے نے اللہ والا جانے ہاں لیکن ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا اسی انہاں پیراں نو نہیں چھڑ سکدے انہاں معبوداں نو نہیں چھڑ سکدے جنہاں دے ذریعے سانو رب ملدا ہے ایتھے کو میرا مسلمان بھائی بیٹھا ہے اپنے عقیدے دا موازنہ کر لے چیک کر لے تیرا میرا عقیدہ مشرکین مکہ والا تے نہیں بن گیا چیک کر تیرا میرا عقیدہ مشرکین مکہ والا تے نہیں بن گیا یا صحیح البخاری سورۃ حج دی تفسیر پڑھ لیجیے غلط دسیا ہے کہ مکے دا کافر رب دا انکاری سی میرے آقا فرماندے نے مکے دا جڑا کافر سی حضرت ابراہیم پیغمبر دی مورتی بنا کے پوجن والا حضرت اسماعیل پیغمبر دی مورتی بنا کے پوجن والا حضرت ماں مریم دی مورتی بنا کے پوجن والا ہے میں پوچھنا چاہنا ہے جڑا مکے دا کافر ہو کے نبی ابراہیم دی پوجا کرے او مشرک بھی ہے او کافر بھی ہے جڑا حضرت اسماعیل دی پوجا کرے او مشرک بھی ہے تے کافر بھی ہے جڑا ماں مریم علیہ السلام دی مورتی بنا کے پوجا کرے او مشرک بھی ہے تے کافر بھی ہے مینوں دس کہ نبیوں دی پوجا کرن والا مشرک تے کافر ہے او کافر نماز پڑھ کے بھی کافر ہے حج کر کے بھی کافر ہے رب نو من کے بھی کافر ہے عقیدہ وسیلے دی وجہ تو شرک آ گیا ہے پھر میرا امام آیا پھر میرا مرشد آیا پھر میرا رہبر آیا پھر میرا پیر آیا ہے میرے آقا نے آن کے سارے معبوداں نے باطلاں تو توڑیا آقا نے پیغام دیتا ہے حضرت ابراہیم امام الموحدین حضرت ابراہیم دی پوجا نہ کرو حضرت اسماعیل دی پوجا نہ کرو حضرت ماں مریم دی پوجا نہ کرو میرے پیر نے آن کے لوکاں نو شرک تو روکیا نبیاں دی پوجا شرک تو روک کے ایک رب ول بلایا تے پیغام دے دیتا ہے پیرو ہوندا ہے جڑا شرک تو روکے توحید ول لے آئے جڑا بدعت تو روکے سنت ول لے آئے جڑا کڑے اتار دے جڑا چھلے اتار دے جڑا مندریاں اتار دے یاد رکھ لے کڑے پان والا بندہ انہیں میرے مصطفیٰ نو پیر نہیں منیا جنہیں دھاگے پا کے انہاں تے عقیدے رکھے نے انہیں میرے پیر نو پیر نہیں منیا انہیں میرے مصطفیٰ نو اپنا رہبر نہیں منیا اہل حدیث نے امام اہل حدیث اس واسطے منیا ہے اساں گیا سونے محبوبہ تساں ابراہیم پیغمبر دی پوجا کرن دی دعوت نہیں دیتی حضرت اسماعیل دی پوجا کرن دی دعوت نہیں دیتی حضرت ماں مریم دی پوجا کرن دی دعوت نہیں دیتی قبراں تے سجدے دی دعوت نہیں دیتی حتیٰ کہ میرے پیغمبر دے کول صحابہ سونے محبوبہ اساں کافراں نو ویکھیا ہے او اپنے محکوم دے کول سجدے کراندے نے سونے محبوبہ اجازت ہونا اسی بھی تانوں سجدے کریے میرے نبی نے تعلیم نہیں دیتی اے تعلیم لے کے اج میرے جا ادنا جا طالب علم اس منبر تے بیٹھے گا حضرت شیخ ربانی جیسی عظیم ہستی اے ہوئی تبلیغ کر دیاں اے ہوئی تعلیم دے دیا عمر گزر گئی ہے لوکاں نو رب وال بلا بلا کے لوکاں نو پیغمبر دی پیری مریدی دستے پہنے لوکو ساڈا امام اہل حدیث امام ہوے جن شرک تو روک کے لوکاں نو سنت ول لیندا ہے پھر میرے نبی دے یار کیویں رکے نے پر اقتضاء صراط ابن تیمیہ رحمت اللہ علیہ دی حضرت امام
ابن تیمیہ فرماتے ہیں مکے اندر جس جگہ تے صلح حدیبیہ دے موقع تے میرے مصطفیٰ نے جس درخت دے تھلے ہاتھ رکھ کے بیعت کیتی سی ایک سلاب دی وجہ تو او درخت تے بہ نکل آئے لیکن اس درخت جیسا کوئی اور درخت ہے لوکاں نے سمجھا تے میرے آقا بیٹھے رہے نے تے اسی اس درخت دی پوجا کر لی ہے میرے پیر نے تعلیم دیتی ہے حضرت عمر دی توحید دی غیرت جوش اندر آئی ہے اس درخت نو جڑ تو اکھاڑ کے امت نو دس دیا ہے عمر دا پیر پیغمبر ہے عمر دا امام پیغمبر ہے میرے نبی نے توحید دی دعوت دیتی ہے حضرت عمر دی غیرت دی گل کراں انج بیت اللہ دے سامنے نے ایدا ویکھو پیر نو کہندے نے امام نو کہندے نے مرشد نو کہندے نے حضرت عمر انج بیت اللہ اندر آ جاندے نے انج حجر اسود دے سامنے آئے نے فرماندے نے انی عالم انک حجر لا تضر ولا تنفع لولا رایت النبی قبلک ما قبلتک اوے حجر اسود تینوں میرے پیر نے بوسا دیتا ہے تینوں امام اہل حدیث نے بوسا دیتا ہے تینوں ساڈے مرشد نے بوسا دیتا ہے اگر میرا پیر تینوں بوسا نہ دے کے جاندا عمر کدی بھی تینوں نہ چمدا کیونکہ لا تضر ولا تنفع نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے میرے پیر نے تبلیغ کیتی ہے میرے پیر نے تعلیم دیتی ہے اور جڑا حجر اسود رب دی جنت جو آیا بیت اللہ اندر لگا ہے او نفع نقصان دا مالک نہیں تے جڑا عراق چ پتھر لے آوے فیروزہ پاوے جڑا عقیق پتھر پاوے جڑا عراق دی مندریاں پاوے او کیویں نفع نقصان دے مالک ہو سکدے نے آؤ دعوت فکر دینا چاہنا وا اگر امام نبی پاک نو امام مندا ہے نبی پاک نو مرشد مندا ہے نبی پاک نو اپنا رہبر مندا ہے دنیا دے سارے معبوداں نے باطلاں دے نال رشتہ توڑ دے سارے نال رشتہ توڑ کے ایک رب نال رشتہ جوڑ لے دنیا جہان دی کامیابی عقیدہ توحید اندر ہے میرے آقا فرماندے نے جڑا بندہ شرک دی حالت اندر فوت ہو جائے گا اللہ دی جنت کدی نہیں جائے گا اور مشرک دا شرک رب کسی صورت بھی معاف نہیں کرے گا امام اہل حدیث دا پہلا سبق ہے امام اہل حدیث کانفرنس دا پہلا پیغام ہے شرک چھڑ کے نبی پاک دی حکم نو مان کے توحید اپنا لا دونا جہان چلا کامیابی عطا کرے گا امام اہل حدیث نے لوکاں نو توحید وال بلایا کیدے وال بلایا تسی نہیں بولنا کیدے وال بلایا تے جیڑا پیر توحید تو چھڑ کے شرک وال بلاوے اچھی بولو پیر ہو سکدا او امام ہو سکدا اسی اس واسطے امام اہل حدیث کانفرنس کرائی ہے کہ ساڈے پیر نے سانو توحید دسی ہے جے توحید نہ دستے تے اسی بھی جانوراں نے پوجنا سی اسی بھی مورتیاں پوجنیاں سی اسی بھی دنیا تے دو ٹکے دا بندہ جدی اسی جدی کوئی نہیں او دے اگے جا کے متھے ٹکانے سی اسی امام اس واسطے منیا ہے کہ اس امام نے کیا ہے رب نے تہاڈا سر بھی اونچا بنایا ہے تے سر چکانا بھی تے اونچی ہستی دے اگے چکانا اللہ فرماندے نے ان اللہ ربی و ربکم فاعبدوہ ھذا صراط مستقیم امام علیہ حدیث کانفرنس دا پہلا پیغام ہے اور اسی اس واسطے کانفرنس کروائی ہے اسی لوکاں نو توحید وال بلاندے ہاں مرنوں مر جائیں گے لیکن رب دی ذات نہ شرک نہیں کران گے اسی مرنوں مر سکتے نہ کڑے نہ چھلے نہ تاگے نہ مندریاں نہ قبر نہ شجر نہ حجر نہ عرس نہ میلہ رب کعبہ دی قسم جڑی دولت اللہ نے سانو عطا کیتی ہے یہ آدم پیغمبر جیسی دولت ہے حضرت آدم پیغمبر دی تعلیم ہے حضرت نوح پیغمبر دی تعلیم ہے تمام انبیاء دی تعلیم ہے یہی تعلیم میرے مصطفیٰ دی ہے یہی تعلیم دے پیچھے حضرت بلال نے مارا کھدیاں حضرت سمیہ جسم دے دو ٹکڑے کروائے پیغمبر دے صحابہ تے طرح طرح دے ظلم ہوئے نے ایسے تعلیم دی خاطر میرے پیغمبر دے 11 قربانیاں دیتیاں ایسے تعلیم دی خاطر نبی تو بعد نبی دے صحابہ تابعین نے جانا قربان کیتیاں اور ایسے تعلیم دی خاطر بالا کوٹ دیاں پہاڑی اندر میری جماعت شہداء نے شہادتاں پیش کیتیاں ایسے لا الہ الا اللہ دی تعلیم دی خاطر قلعہ لچمن سنگھ اندر میرے شہداء نے اپنے جسمانوں بمبانا اڑا کے لوگوں پیغام دے دیتا ہے اہل حدیث تا امام محمد رسول اللہ اس امام نے سانو دسیا ہے تے رب دی توحید دسی
اے خدا پہلی گل اسی امام اس واسطے منیا کہ وہ امام پیر خود سیدھے رستے تے تو لوکاں نو بھی سیدھے رستے وال بلاندا ہے دوسری گل اللہ فرماندے نے ان اللہ ربی و ربکم فاعبدوہ ھذا صراط مستقیم اسی انہوں اپنا پیر اس واسطے منیا ہے اس پیر دا چلنا اس پیر دا اٹھنا اس پیر دا بیٹھنا حتیٰ کہ اس پیر دا سونا بھی امت واسطے دین ہے اللہ فرماندے نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ تو اسی اشتہارات پڑھ دیو پیر طریقت رہبر شریعت فلانا مولوی صاحب او دے نال لکھیا پیر طریقت فلاں حضرت صاحب او دے نال لکھیا پیر طریقت فلاں حضرت صاحب او دے نال لکھیا رہبر شریعت رب محمد دی قسم ہے اساں دین اندر طریقہ صرف ماندیاں تے محمد صلی اللہ علیہ وسلم دا ماندیاں اساں پیر اس واسطے منیا اسی اپنے پیر دا ہر قسم دا قول تے فعل دین ماندیاں دنیا دے کسے فرد و بشر دا طریقہ دین نہیں بن سکدا میں تینوں نیویاں دی گل کی دساں نبی دے صحابہ دی گل دسنا چاہنا قرآن دا فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا فرمایا اگر پانی نہ ملے تے پاک مٹی نہ تیمم کر لو کدنا کر لو اچھا علماء تے چلو ہے انہوں جاندے تو ہر جو کو بندہ دس سکدا تیمم دا طریقہ کی ہے تے میرے کو جمعہ جو سنیا ہوا تو دے بہ جا تیمم دا طریقہ ہے زمین تے ہاتھ مارنا ہی تے لگے زمین تے ہاتھ مارنا ہاتھ پھڑو چکو اگر مٹی زیادہ یا کوئی تنکا وغیرہ ہلکی جی پھوک مار لو پھوک مار کے چہرے تے پھیر کے آج کھبا ہاتھ نا اے سجے تے پھیرنا آج تہاڈا تیمم ہو گیا یہ غسل دے قائم مقام بھی ہے تے وضو دے قائم مقام ہے یہ دیاں 4 شرطاں امام شوکانی نے لکھیاں پہلی شرط ہے کہ پانی نہ ملے کی نہ ملے جلسے دین سکھیا کرو کی یہ شرط ہے پانی دوجی شرط ہے پانی ہوئے لیکن انسان دے جسم تے زخم ہوئے پانی دا استعمال دی جان دا خطرہ ہے اوتھے بھی تیمم کرے تیجی شرط ہے پانی ہے مول وکدا خریدن دی طاقت نہیں چوتھی شرط ہے پانی ایسی جگہ جتھوں رستے جو گزر کے جانا مشکل ہے جانور ہے درندے نے جنگل یا دریائے گزر کے پانی تک پہنچنا مشکل ہے 4 شرطاں اگر ایسی بن جائے پھر شریعت کہندی ہے تیمم کرنا کی کرنا ہے تیمم کرنا اور تیمم دا طریقہ کیدا چلے گا اچھی بولو میرے پیغمبر دا صحابی حضرت عمار بن یاسر ایک اور صحابی گئے نے رستے اندر جنم لاحق ہو گیا حضرت عمار نے سمجھا جدو بندہ جنبی ہوندا ہے نا غسل کردا ہے عمار نے کپڑے اتارے زمین تے لوٹ پوٹ ہوئے اپنے سارے جسم تے مٹی ملی اس صحابی نے آن کے نبی پاک نو دسیا یا رسول اللہ قرآن اندر حکم سی تیمم دا لیکن عمار بن یاسر نے تیمم اس طرح کیتا ہے کہ پورے جسم تے مٹی ملی ہے سنیا جے امام اہل حدیث اسی کیوں انہوں امام منیا ہے یہ دا طریقہ پیغمبر دے صحابی دا آیا لیکن یہ طریقہ میرے محمد دے طریقے دے خلاف ہے آقا نے دسیا زمین تے ایک ضرب مارو پھر چہرے تے پھیرو کھبا تے سجے تے سجا کھبے تے پھیر کے یہ تیمم دا طریقہ میرے مصطفیٰ نے دسیا عمار بن یاسر دا طریقہ پورے جسم تے مٹی ملی ہے سن لو اہل حدیث دا منہج اور مسئلے پر عقیدہ نظریہ سوچ اور فکرہ اہل حدیث دی سوچ تے غور کرونا اسی کی آنے اس مسئلے اندر تیمم دے طریقے اندر عمار بن یاسر دا طریقہ قابل قبول نہیں تیمم دے طریقے اندر طریقہ چلے گا محمد رسول اللہ دا چلے گا کیوں اسی امام اہل حدیث مدینے والے سرکار نو منیا میں پوچھنا چاہنا جدو تیمم دے مسئلے اندر طریقہ صحابی دا نہ چلے پھر پیر دا طریقہ کے میں چلے پھر امام دا طریقہ کے میں چلے پھر مولوی دا طریقہ کے میں چلے اسی سارے امامہ دا ادب کر دیا احترام کر دیا اولیاء دی جتی میرے سر دا تاج ہے امام ابو حنیفہ دے جوتے میرے سر دا تاج ہے امام شافی دے جوتے میرے سر دا تاج ہے امام احمد بن حنبل دے جوتے میرے سر دا تاج ہے امام مالک دے جوتے میرے سر دا تاج ہے لیکن میری مجبوری ہے میں امام اہل حدیث منیا مدینے والے نو منیا میں کہنا دین جو طریقہ چلے گا صرف محمد رسول اللہ دا چلے گا اسی اس واسطے انہوں امام منیا کہ او دا طریقہ ساڑھے لی دین ہے
او دا چلنا پھرنا اٹھنا بیٹھنا دین ہے، حتیٰ کہ اس نبی دا غسل کرنا بھی ساڈے لئی دین ہے۔ اگر جو نبی غسل نہ کردا سانو پاک ہون دا طریقہ ہی نہیں سی ملنا۔ ہاں ہن ایتھوں کنے بندے چیک کرو ہاں کہ جنہاں نوں غسل دا طریقہ کوئی نہیں آوندا۔ چلو حضرت شیخ راشد صاحب بڑی محنتی خطیب ہے، محنت کردے نے، کئی جگہ جانا جو غسل دا طریقہ نہیں، 8 بال ہو گئے غسل دا طریقہ نہیں آوندا۔ غسل دا طریقہ ہے کہ اس غسل او غسل مسنون ہے، میں مبہم جی الفاظ نہ تو حضرت واضح فرما دیں گے، پوچھ رہا جی کانفرنس تو بعد، جس غسل اندر نماز والا مکمل وضو ہوئے، کئی نے سمجھے ہاتھ دھوتے منہ دھوتا سجے موڈے تے پانی پایا تے کھبے تے پایا غسل ہو گیا، یہ طریقہ پیغمبر دا نہیں۔ میرے مصطفیٰ فرما ہاتھن صاف کرو، جسم تے نجاست لگی ہے صاف کر کے دونوں شرمگاہ دا استنجا کرو، پھر ہاتھ دھو کے اپنا جناب نماز والا وضو شروع کر لو۔ ہن پکی زمین ہے، تھلے ٹائل پتھر لگے نے، مکمل کر لو پاؤں سمیت، مکمل وضو کر کے پھر اپنے جسم دے پانی بہاؤ۔ یہ غسل دا طریقہ میرے پیغمبر دا ہے، جیڑا یہ طریقہ چھڑ کے پھردا ہے نا ہور طریقے لا کے، او دی نماز تے دور ہے۔ میں کہنا اس بندے دی تے پاکی تے طہارت بھی قابل قبول نہیں۔ اسی انہوں پیر اس واسطے منیا، دوسری دلیل کہ ساڈے نبی دا طور طریقہ ساڈے واسطے دین ہے، ساڈا پیر طریقہ ساڈا مصطفیٰ ہے، رہبر شریعت ساڈا مصطفیٰ ہے۔ اللہ فرماندے نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ اس قرآن اندر اسا نماز دا حکم ہی دسیا، نماز دا حکم اللہ دا ہے، طریقہ رسول اللہ دا، وضو دا حکم نبی پاک دے قرآن اندر آیا، وضو دا طریقہ نبی پاک دا، حضرات احکام اللہ دے نے، طریقہ رسول اللہ دا ہویا کردا۔ حتیٰ کہ میں مکدی گل مکا دواں اور نبی دے طریقے دے خلاف حضرت عمر جیسے جلیل القدر صحابی دا بھی طریقہ آ جائے اسی او بھی نہیں مندے، حالانکہ عمر ہوئے جدے بارے میرے مصطفیٰ نے فرمایا ہے ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، عمر ہوئے جیڑا بول دا بھی حق تے سوچ دا بھی حق، لیکن یہ حق مکمل نہیں، جویں انبیاء جو میں بول دے نے سوچ دے نے حق ہوئے نہیں۔ میرے عمر غیر نبی ہے، امتی دے کولو غلطی ہو سکتی ہے۔ حضرت عمر نے ورقہ پکڑیا المصنف عبد الرزاق اندر، یا امام شافعی نے کتاب الام اندر، یا الرسالہ اندر بھی لکھیا، حضرت عمر نے ورقہ پکڑ کے نا او دے تے انگلا چھاپیاں، انگلا چھاپ کے گوٹھے دے لکھیا اے توڑ دے کٹ دے، اے دی دیت 15 اونٹ، آ جڑی وڈی انگلی ہے اے دے 10 اونٹ، اے دی بھی دا وڈی سب تو اے دے بھی 10، اے دے 9 تے اے دے 6، کنے بن گئے 50۔ اب ویکھ لو جمعے پڑھنے والا بندہ کنے بن گئے 9 تے 6 15، 15 تے 20 35 تے 15 50۔ حضرت عمر دے خط اپنے 22 لاکھ مربع میل اندر پہنچایا، پہنچ دیا خط گورنر تک پہنچیا، ایک گورنر دے کول خط گیا، انہاں خط پکڑیا، سفر کرتے مدینہ تو رسول اندر آئے، فرمایا امیر المومنین تہاڈی شان بڑی ہے، تہاڈی عظمت بڑی ہے، تہاڈی سوچ نو کئی بار رب نے قرآن بنایا، قرآن دی شکل اندر احکامات نازل فرمائے نے، لیکن عمر جی ایک گل دسو، نبی دے صحابہ اج تو بعد فتویٰ تہاڈا منن یا مدینے والی سرکار دا منن؟ فرمایا ہویا کی ہے؟ فرمایا پیغمبر دا حکم ہے کہ 50 انگلاں دی دیت 50 اونٹ ہے، ہر انگل دی دیت برابر ہے، چھوٹی تو لے کے بڑی تو انگوٹھے تک ہر انگلی دی دیت 10 اونٹ ہے۔ حالانکہ عمر دے فتوے دے مطابق بھی 50 اونٹ ہے، پیغمبر دے حکم دے مطابق بھی 50 اونٹ ہے، لیکن عمر نے تھوڑی جی تبدیلی کی دی ہے۔ میرے مصطفیٰ دے صحابہ نے دس دیتا، اے جلیل القدر عمر ابن خطاب تہاڈی عظمت نو سلام، تہاڈی شان نو سلام، تہاڈے مقام نو سلام ہے، لیکن ساڈی مجبوری ہے، ساڈا امام محمد رسول اللہ ہے، ساڈا پیر محمد رسول اللہ ہے، ساڈا مرشد پیغمبر کائنات ہے۔ عمر جی تہاڈے فتوے نو کیویں پیغمبر دی حدیث دے خلاف مان لیجیے؟ حضرت عمر نے فتویٰ پکڑیا، کاٹا لگایا اور لکھ دیتا ہے عمر کو غلطی ہوئی ہے، عمر کو خطا ہوئی ہے۔ آج تو بعد 22 لاکھ مربع میل دی حکمرانی اندر فیصلہ عمر دا نہیں چلے گا، بلکہ آج تو بعد فیصلہ چلے گا تو محمد رسول اللہ دا چلے گا۔ اسی انہوں پیر منیا جس پیر دے خلاف طریقے دے خلاف صحابی دا طریقہ آج اسی مندے،
اچھی بولو صحابی دا طریقہ آج مندے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ فرمایا سونیا محبوبہ قرآن اندر حکم اسی دینے اونا دے عمل کرن دا طریقہ تو اڈا ہویا کردا لو دو دلیلہ رہ گیا بعد اختصار نال بس چند منٹ اندر اپنی بات ختم کرنا چاہ رہے ہیں سرور کائنات جناب محمد تھکے تھکے بیٹھے جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی انہوں اپنا امام اس واسطے منیا دنیا دے امامان دے غلطیاں موجود ہے اور دنیا دے پیران دے غلطیاں موجود ہے دنیا دے امامان دے غلطیاں موجود ہے کوئی آندہ میرے امام کو غلطی نہیں ہوندی کوئی آندہ میرے پیر کو غلطی نہیں ہوندی اور رب کعبہ دی قسم ہے جنہوں اہل حدیث نے اپنا امام منیا ہے او دے کو غلطی ہوندی نہیں تے اس بات دی گارنٹی رب نے قرآن اندر نازل فرمائی ہے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم فرمایا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما اے لوگ میرا پیر ہوئے رب کعبہ دی قسم میرے نبی نے 63 سال زندگی گزاری ہے انہاں 63 سالاں اندر میرے آقا دا سمان وال گناہ کوئی نہیں جے گیا میرے نبی دی ذات معصومن الخطا ہے میرا نبی غلطیاں تو پاک ہے میرا نبی خطاواں تو پاک ہے اج پیراں نو ویکھ لے دن رات رب دیاں نافرمانیاں کردے نے تینوں کسرنا بے حیا پیر نظر آن گے ماں جی عائشہ فرماندیاں نے میرے نبی تے جوان عورت نال بھی زیادہ حیادار ہے حتیٰ کہ ایک عورت آئی ہے انہیں آن کے اپنا ہاتھ اگے پیش کیتا آندھی سونیا محبوبہ بیت لے لونا میرے نبی نے اپنا چہرہ موڑ لیا میرے نبی نے اس عورت نو بھی مخاطب نہیں کیتا آقا فرماندے نے نہیں عائشہ انہوں کہہ دے اپنا ہاتھ پیچھے کر لے ہاتھ چھونا تے دور دی گل ہے محمد رسول اللہ کسے غیر محرم دا ہاتھ جناب پگ ویکھنا بھی پسند نہیں کردا آ پیری آئی غیرت والا پیر آئی حیا والا پیر ہے میرا نبی نمازی بن کے آیا آقا فرماندے نے یا بلال ارہنا بالصلاۃ بلال میری سکون نماز اندر ہے بلال میرا اطمینان نماز اندر ہے اج تینوں دنیا تے پیر نظر آن گے اوے نماز پڑھنی تے دور ہے انہاں نو نماز بھی نہیں جے آندی انہاں نو ذکر تے اذکار بھی نہیں جے آندا حتیٰ کہ سوشل میڈیا بھریا پیا انہاں بدبختاں نو تے کلمہ تک بھی نہیں آندا اسی جنوں پیر منیا ہے او سیدھے رستے تے بھی ہے اسی جنوں پیر منیا او دا چلنا پھرنا دین تے شریعت بھی ہے اسا جنوں پیر منیا او دے کول دنیا تے غلطی کوئی نہیں ہوندی او دے کول دنیا تے خطا کوئی نہیں ہوندی او غلطیاں تو پاک میرے نبی دی ذات ہے او خطاواں تو پاک میرے نبی دی ذات ہے او معصومان الخطا میرے نبی دی ذات ہے چیک کر لے دنیا تے تینوں کوئی پیر معصومان الخطا نظر نہیں آئے گا جھوٹ بولدا ہے جڑا آندا میرا پیر معصوم ہے غلط بیانی کردا ہے جڑا آندا میرا امام معصوم ہے رب کعبہ دی قسم میں بڑی جرت دے نال علماء کرام دی موجودگی اندر اعلان کر رہا جنوں اہل حدیث نے پیر منیا جنوں اہل حدیث نے امام منیا او دی اندر کوئی غلطی نہیں چکر 63 سالاں اندر ایک رائی دے دانے دے برابر بھی رب دی نافرمانی وکھا دے رب کعبہ دی قسم میرا پیر گناہاں تو پاک ہے کوئی اپنے پیر دے بارے کہندا ہے او دی بات جھوٹی ہو سکدی ہے میرے پیر دے بارے گارنٹی دیتی ہے تے رب نے اپنے قرآن اندر دیتی ہے میں انہوں پیر پتا کیوں منیا ہے وہ جدوں بھی بولدا حق بولدا دنیا دے پیر بولدے نے اپنی مرضی نال جڑا بندہ اپنی مرضی نال بولے غلط بھی فیصلہ کر لیندا او دے کول خطا بھی ہو سکدی ہے او دے کول درست بھی ہو سکدا فیصلہ لیکن جنوں میں پیر منیا ہے نا وہ اپنی مرضی نال نہیں بولدا وہ اپنی مرضی نہ نہیں بولدا فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میرا پیر اپنی
مرضی نال نہیں بولدا رب دی وحی نال بولدا جڑا رب دی وحی نہ بولے او غلطی نہیں جے کردا جڑا رب دی وحی نال بولے او جڑا خطا نہیں جے کھاندا حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے میں نبی پاک دے کول بیٹھ کے آقا دیاں حدیثاں لکھیا کردا سا کچھ قریشی صحابہ نے آندے نے عبداللہ بن عمر بن عاص ہر گل نہ لکھیا کر کدی نبی پاک غصے اندر ہوندے نے کدی خوشی اندر ہوندے نے کدی غمی اندر ہوندے نے فرمایا عبداللہ بن عمر بن عاص ہر گل نہ لکھیا کر تے میرے عبداللہ بن عمر بن عاص نے لکھنا بند کر دیتا ہے میرے نبی نے ایک دن پوچھا عبداللہ لکھدا کیوں نہیں حضرت عبداللہ بن عمر بن عاص آندے نے سونیا محبوبہ وڈیرے صحابہ نے روکیا سیانے صحابہ نے روکیا ہر گل نہ لکھیا کر اے سنیو صداقت والے حدیث سنیو جلسے دی جان والا جملہ ہے آقا فرماندے نے اکتب فوالذی نفسی بیدی ما یخرج منہ الا حق فرمایا عبداللہ بن عمر بن عاص لکھیا کر لکھیا کر لکھیا کر ہر گل لکھیا کر میں خوشی چوما تد بھی لکھیا کر کمی چوما تد بھی لکھیا کر جس حالت اندر ہوما لکھیا کر رب کعبہ دی قسم ہے جس ہاتھ اندر محمد دی جان ہے نبی دے انہاں دو ہونٹاں دے وچوں جدوں بھی نکلدا جو بھی نکلدا ہے الا حق فرمایا میرے دو ہونٹاں چوں جو بھی نکلدا ہے حق ہی نکلدا ہے اے حق جڑا نا کافراں نے من لیا تے نہیں منیا تے مسلمان اجے بھی شکوک و شبہات عمرہ گزر گیاں نے آ حدیث ہے جی میں دا جواب دواں گا آ حدیث ہے جی میں دی تعویل کراں گا فرانس دے اندر نا ایک باپ اور بیٹی عیسائی ہے سائنسدان ہے انہوں نے نا تحقیق شروع کر دی انہاں کتے جناب برتن چ پانی پایا تے کتا آیا انہیں برتن چ منہ ماریا منہ مار کے تے چلا گیا تے انہوں نے پتا کی کیتا اس برتن جو پانی ڈالیا بڑے بڑے کیمیکل بڑے بڑے صابن لائے نے بڑے بڑے صرف لائے نے وہ برتن دھو رہے نے جدو دھو کے خوردبین نہ چیک کردے نے تو اس برتن تو جراثیم نہیں جاندے انہاں کیا مدینے والے مصطفیٰ نے فرمایا ہے جدو کسے دے برتن جو کتا منہ مار جائے انہوں 7 دفعہ دھوو 2 روایتاں پہلی دفعہ مٹی نہ منجو پھر 7 دفعہ دھوو دوسری روایت پہلے 7 دفعہ دھوو پھر آخر تے مٹی نال مانج لو او دے اندر جراثیم نہیں رہن گے اس باپ بیٹی نے نا باپ اور بیٹی نے برتن نو مٹی نہ مانجیا صاف کیتا دھویا خوردبین دے ذریعے چیک کیتا تے پیدا کرن والے رب دی قسم او دے اندر جراثیم رہی کوئی نہیں چل دے جامعۃ الازہر مصر دی یونیورسٹی گئے کہنے لگے حضرت اسی پیغمبر کائنات اس حدیث سے عمل کیتا ہے اور کتے دا منہ برتن اندر پیا ہے اور انہوں جناب بڑے بڑے کیمیکل تے صرف تے صابن نہ دھویا لیکن انہوں جراثیم نہیں گئے پیغمبر کائنات دی دسی ہوئی سنت پیغمبر دا طریقہ اپنایا ہے کیونکہ پیغمبر دی زبان چو جو بھی نکلدا حق تے سچ نکلدا اسی مٹی نال مانجیا ہے سارے جراثیم ختم ہوئے نے سانو دسو اس پیغمبر دی تعلیم کی ہے اس پیغمبر دا دین کی ہے جدوں نہ قرآن پڑھیا سورۃ النجم دی اس آیت تے پہنچے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى جدوں اس قرآن آیت نو پڑھیا اور باپ تے بیٹی عیسائی کہن لگے جیڑا پیر جیڑا نبی اپنی مرضی نال بولے او کدی بھی جھوٹ نہیں کہہ سکدا کدی بھی غلط نہیں کہہ سکدا او دا چلنا او دا پھرنا او دا ہر بول حق تے سچ انہاں کافراں نبی دی حدیث نو حق منیا تے باپ بیٹی نے کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندے اسی یہ نبی پاک نو حق منیا رب کعبہ دی قسم اسی نماز پڑھی ہے جڑی نبی نے دسی ہے رفع الیدین حق سمجھ کے کیتی سورۃ فاتحہ حق سمجھ کے پڑھی اٹھی آمین حق سمجھ کے کیتی ہے رکوع جاندیاں رکوع تو اٹھدے رفع الیدین حق سمجھ کے کیتی ہے میری تے زندگی دا چلنا پھرنا اوڑنا بچھونا ہاں میں دعوت فکر دینا چاہنا ایک عملی سستی اپنی جگہ عملی کوتاہی اپنی جگہ اج دی اس کانفرنس تو طالب علم دا اعلان لو میں زندہ رہا اگلی کانفرنس تک پیغام اور میری بات دا جواب دیا دے روح کائنات دے ایک حدیث کو پیش کر دے بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مصنفات کھول لے معطات کھول لے یا سنن کھول لے رب کعبہ دی قسم ہے ذخیرہ اسلام تو ایک روایت کو صحیح سننا پیش کرے جنوں اہل حدیث نہ مندا ہوئے جنہیں تے اہل حدیث نہ ملنا ہوئے اساں پیغمبر دی ہر حدیث نو منیا اس واسطے
چاہنے ہاں ساڈا امام پیغمبر کائنات ہے، ساڈا پیر پیغمبر کائنات ہے، ساڈا مرشد محمد رسول اللہ ہے، اور ایسے مرشد ہی اسی دن اور رات دعوت دینے ہاں۔ آؤ دنیا دیا سارے پیراں نوں چھوڑ کے ایک پیر محمد رسول اللہ دے پیچھے ٹر پو، دنیا آخرت اندر نجات ملے گی تے نبی دی غلامی اندر ملے گی۔